الرحیم۔ السلام علیکم۔ سارے شاعر بیٹھے نیں تے لفظ دی اہمیت تے میں اک نظم لکھی اے۔ تے ساڈی پنجابی زبان کیونکہ خطرے نال دوچار اے تے پنجابی دی نظم اے۔ لفظاں وچ تہذیب اے ساڈی، لفظاں وچ تمدن۔ اک واری جے لفظ گواچن، مڑ کے فیر نہ لبھن۔ لفظاں وچ تہذیب، پنجابی تہذیب ساڈی۔ لفظاں وچ تہذیب اے ساڈی، لفظاں وچ تمدن۔ اک واری جے لفظ گواچن، مڑ کے فیر نہ لبھن۔ جیہڑی قوم دے لفظ گواچے، مٹیا اس دا ناں۔ ہوراں قوماں باہروں آ کے مل لئی اس دی تھاں۔ واہ واہ۔ ریڈ انڈینز نال وی ہویا، جیہڑی قوم، سندھیاں نال وی ایہہ کرن ڈئے ہاں۔ جیہڑی قوم دے لفظ گواچے، مٹیا اس دا ناں۔ ہوراں قوماں باہروں آ کے مل لئی اس دی تھاں۔ اج موقع جے لفظ بچا لو، تاں بچنی ساڈی نسل۔ اک واری جے لفظ گواچے، اسیں بھل جاں گے اپنی اصل۔ اک واری جے لفظ گواچے، اسیں بھل جاں گے اپنی اصل۔ تے لفظاں وچ قرآن اے سارا، لفظاں وچ حدیث۔ لفظاں وچ قرآن اے سارا، لفظاں وچ حدیث۔ لفظاں نال ہی گمراہ کردے لفظاں دے ابلیس۔ لفظاں وچ قرآن اے سارا، لفظاں وچ حدیث۔ لفظاں نال ہی گمراہ کردے لفظاں دے ابلیس۔